الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا
تشعرون۔ تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے، جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ پاک نے سانو اپنے دین دی، اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اور صراط مستقیم دا رستہ دسیا۔ دعا ہے کہ اللہ پاک صحابہ، صحابیہ، تابعین، تبع تابعین، ائمہ دین، بزرگان دین، اللہ انہاں سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے، جنہاں دے ذریعے اے دین ساڈے تکر پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا۔ صاحبو، عزیز ساتھیو، دوستو، بزرگو، قابل صد احترام محترمہ مکرمہ معصمہ میری ماں اور بہنوں، جس مقام دی شان میں اس وقت تساں احباب دے گوش گزار کر چکے ہیں، سورت دا نام سورہ بقرہ، دوسرا پارہ ہے۔ اس مقام تے اللہ پاک نے اہل ایمان نو یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ، یا ایہا الناس نہیں کیا بلکہ یا ایہا الذین آمنوا کیا کہ اے ایمان والے ہو، اپنے آپ نو مومن کہلوانے والو، ایمان دا دعویٰ کرنے والو، اللہ نے ایمان والیاں نو مخاطب کر کے بڑی اہم اور قیمتی بات دا تذکرہ فرمایا ہے۔ محرم الحرام دا مہینہ غالباً آج 6 تاریخ ہے، اور اس مہینے دے اندر بڑیاں ہی 2 عظیم شہادتاں اسلام دے اندر، ویسے تے پورے سال دا کوئی دن بھی ایسا نہیں کہ جس دن کوئی اللہ دے رستے دے اندر شہید نہ ہویا ہوئے، اور محرم الحرام دا مہینہ چونکہ حرمت والے 4 مہینے دے وچوں ایک اے محرم دا مہینہ بھی ہے۔ یکم محرم نو حضرت عمر دی شہادت ہوئی رضی اللہ تعالی عنہ، اور 10 محرم نو میدان کرب و بلا نواسہ رسول حضرت حسین رضی اللہ تعالی عنہ اور آپ دے ساتھی کم و بیش 72 دی تعداد دے اندر آپ دے نال سن، کچھ بچ گئے، کوئی خواتین، کوئی بچے اللہ دے رستے دے اندر شہید ہو گئے۔ بڑا ہی غمناک دن، اور زندگی دے اندر ہر انسان نو کدی خوشی تے کدی غم، کبھی بیماری کبھی صحت، کبھی کمزوری تو کبھی طاقتوں کا جہو جلال،
کدی اپنے بھی بیگانے کدی بیگانے بھی اپنے. اے انسان دی زندگی دا حصہ ہے. بے عین ہی دین اسلام دے اندر بھی بڑے بڑے غمی دے دن آئے، بڑی خوشی دے دن آئے. وہ بھی دن آیا کہ میرے پیغمبر نے مکے نو فتح کیتا، اور وہ بھی دن کہ میرے نبی نو شیب ابی طالب دے اندر قید کر دیتا گیا. یعنی اے زندگی دے اندر اتار چڑھاؤ، اور جڑے مومن نے او مصیبت دے اندر ہون، غم دے اندر مبتلا ہون، او اپنے آپ تو باہر نہیں ہوندے، گریبان نہیں پھاڑ دے، بین نہیں کر دے، بلکہ صبر دا مظاہرہ کر دے نے. اگر گریبان پھاڑن گے واہ ویلا کرن گے اور طرح طرح دے مظاہرے اور جلوس ہون گے، ویکھن والا کہے گا کتنے بزدل نے. اگر صبر کران گے دیکھن والے کہن گے غم آیا ہے، صبر دے نال بہادری استقامت دے نال سامنا کیتا ہے. اور اسلام بھی اسی بات دی اہل ایمان نو تنبیہ کر رہے ہیں کہ لوگو، اے ایمان والو، صبر دے نال اور نماز دے نال اللہ دے کولو مدد حاصل کرو. یعنی تو انہوں کوئی مصیبت آئی ہے، صبر کرو، نماز پڑھو. اگر نماز پڑھو گے مصیبت دے وقت دے اندر اللہ تواڈے درجات بلند کرے گا، اللہ تواڈی مصیبت نو ختم کر دے گا. وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ، اور جڑے اللہ دے رستے دے اندر شہید ہو جان انہاں نو مردہ نہ کہو، وہ اللہ دے ہاں زندہ نے، لیکن تانوں انہاں دی زندگی دے بارے شعور کوئی نہیں. کسے شہید دے بارے طرح طرح دے خیالات رکھنا اور انہوں رونا پٹنا، گریبان پھاڑنے، اسلام دے اندر اس بات دی اجازت نہیں. کیونکہ اللہ دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولکن لا تشعرون. کہ اے ایمان والے صبر کرنا ہے، صبر کرنا ہے، نماز پڑھنی ہے مصیبت دے ویلے، اللہ دے کولو نماز پڑھ کے مدد حاصل کرنی ہے، صبر کرنا ہے. جڑے صبر کر دینے اللہ فرماتے ہیں وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ.
علیہم صلوات من ربہم ورحمہ وأولئک هم المہتدون۔ اللہ دا قرآن اعلان کر رہا ہے میں ازمانا وہاں اپنے بندیانوں ازمائش دے کے ازمانا امتحان لینا، جڑے بندے صبر کر لیندے نے میں مال کھو کے بھی ازمانا، مال دے کے بھی ازمانا، میں زندگیاں دے کے ازمانا، موت دے کے ازمانا، مال و زر دے کے ازمانا، پھلاں دی فراوانی دے کے ازمانا، تے جڑے بندے صبر کر دے نے مصیبت دے ویلے غم دے ویلے الذین اذا اصابتهم مصیبت قالوا انا للہ وانا الیہ راجعون۔ آئیے تیری میری زندگی دے اندر بندے نو کبھی خوشی کبھی غم، زندگی دے اندر غم بھی آندے نے، آنا غم آئے تے کی کرنا ہے، غم آئے تے اپنے گھرے بام نہیں پھاڑنا، غم آئے تے مصیبت دے اندر جناب بین نہیں کرنے، ایسا جناب منہ بول نہیں بولنا جی دیتے میرا اللہ راضی اللہ ناراض ہو جائے، ایسی زبان تراسی نہیں کرنی جی دیتے اللہ آسمان تے ناراض ہو جائے، بلکہ صبر کرنا اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون۔ اس کائنات دے اندر بڑے بڑے لوگاں نو جناب مصیبت آئیاں، بڑے لوگاں نو غم آئے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بہکی دے اندر روایت موجود ہے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ زلزلہ آمدہ ہے، بہت بڑی مصیبت غم نے، ویکھو نا انہاں علاقیاں دے اندر جتے زلزلہ آمدہ ہے انہاں دے کاروبار مٹ جاندے نے، انہاں دیاں نسلاں تباہ ہو جاندیاں نے، جی میں آج جنوبی پنجاب دے اندر سیلاب آیا ہے، کوئی بندہ ندی دے کنارے تے بیٹھا رو رہے ہیں کہ دنیا والے ہو بچے بھی اس پانی دی نظر ہو گئے نے، کئیاں دے کار روڑ گئے نے، کئیاں پیڑاں دے ویر اس پانی دے اندر روڑ گئے، یہ بہت بڑا غم تے بہت بڑی مصیبت ہے، اور تو تے اپنے گھراں دے اندر بیٹھ کے آرام دی زندگی کو سار رہے ہیں، لیکن جدو دنیا دے اندر زندگی دے اندر غم آ جائے، جیڑا بندہ غم دے ویلے اپنے اللہ دے سامنے جھک جاندا ہے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ جناب ادھرو زلزلہ آمدہ ہے تے نماز شروع کر دیندے نے، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین۔ اللہ دے سامنے حمد و ثنا بیان کر دینے کہ اللہ میں تیری ہی عبادت کرنا، تیرے کولو ہی مدد منگنا، اللہ نو جناب یاد کر دے، ایاک نعبد و ایاک نستعین کہہ کے جا کے مزاراں تے جھک دے، جا کے مزاراں درباراں تے جا کے سجدے کر دائے، انہاں نو اپنا کرنی والا تے مشکل کشا من دائے۔ نہیں جیڑا بندہ مصیبت دے ویلے خوشی دے ویلے غم دے ویلے جیڑا بندہ اپنے رب دے سامنے جھک جاندا ہے، آئے اللہ میں قربان جاواں۔ حضرت عبداللہ بن عباس نماز شروع کر دیندے نے، ساتھی کہندے نے عبداللہ بن عباس او زلزلہ آیا تو نماز پڑھن لگ پے ہے۔ حضرت عبداللہ بن عباس فرماندے نے میرے آقا دا فرمان ہے جدوں مصیبت آئے تے تساں نماز پڑھنی ہے تے نالے قرآن نہیں جے پڑھیا، قرآن کی کہہ رہا ہے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ جدوں مصیبت آئے، پریشانی آئے،
ادو نماز پڑھو گے اللہ تہاڈی پریشانی نو غم نو نماز دی برکت نال دور کر دے گا۔ اسی ساڈا ادھر توجہ ہی نہیں ہوندی، ساڈے معاملات ہی بڑے الجھ گئے نے۔ آج محرم دے اندر جو ہوندا ہے، کس مسلمان نو حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دا غم نہیں، اہل بیت نال کس کلمہ گو نو پیار نہیں۔ ہائے ہائے، حضرت اکرمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے کہ عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ صبح دی نماز پڑھیے تے اچانک کسی نے اطلاع دیتی کہ اے ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ، نبی دیاں بیویاں وچوں مومنہ دی ماں دے وچوں ایک نبی دی بیوی اللہ نو پیاری ہو گئی ہے۔ اس تو بڑا غم کی ہو سکتا ہے کہ جی دی ماں دنیا تو ٹر جائے، تے ماں بھی ہو جڑی سارے مومنہ دی ماں ہے۔ تے عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فجر دا ویلا ہے، جدوں ام المومنین دی وفات دی خبر ملی ہے تے فوراً ہی سجدے دے اندر گر گئے نے۔ گرے بان نہیں پھاڑیا، اپنے رخسار نہیں پٹے، بول نہیں بولے، جلوس نہیں کٹے، تے حضرت عبداللہ بن عباس سجدے دے اندر گر گئے نے۔ تے کہن والے کہندے نے ساتھی اے ابن عباس، نبی دی بیوی دی وفات دی خبر سن کے تے تسی سجدے دے اندر گر گئے ہو، سمجھ نہیں آیا۔ تے ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے او دنیا دے لوگو، نبی دا پروانہ نبی دا جانثار کہہ رہے ہیں، او میرے او ساتھیو، میں پیغمبر دی زبان تو سنے آئے جدوں مصیبت آئے، جدوں غم آئے، ادوں تسی اپنے رب دے سامنے نمازاں پڑھنیاں نے تے سجدے دے اندر گر پینا ہے۔ اس تو بڑا غم کی ہو سکتا ہے کہ نبی پاک دی اہلیہ مومنہ دی ماں جڑی ہے دنیا تو چلے گئی ہے۔ نالے قرآن ہی جے پڑھیا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون۔ جدو مصیبت آئے تو کی کرنا ہے؟ بولو کی کرنا ہے؟ نماز پڑھنی ہے۔ اتھے کی ہوندا محرم دے دنوں دے اندر بڑی مصیبت ہے، بڑا غم ہے، لیکن نہ زور دی نماز، نہ عصر دی، نہ مغرب، نہ عشاء، غم دے اندر، مصیبت دے اندر نماز دی کوئی فکر نہیں۔ نماز پڑھن دے نال اللہ بڑیاں بڑیاں مصیبتاں ٹال دیندا ہے، بڑے بڑے غم ٹل جاندے نے۔ جدو رحمان دے سامنے بندہ جھک جائے، اس داتا دے سامنے بندہ جھک جائے، پھر بڑے بڑے غم تے مصیبتاں او ٹل جاندیاں نے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ صحیح البخاری دی حدیث ہے، کہندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا کسے مصیبت دے وقت اپنے رخسار پٹ دائے، اپنا گرے بان پھاڑ دائے، جہلیت دے بول دائے۔ اے پنڈاں دے اندر بھی نا جدوں کوئی بندہ فوت ہو جائے بیبیاں پھر کوئی وین کر دیاں نے، بڑے بڑے جہلیت دے بول دیاں نے،
بلکہ بڑے بڑے غم دے وقت اپنے جذبات تے کنٹرول نہیں رکھ سکتے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا مصیبت دے ویلے ایسے کام کرے وہ ساڈے وچوں نہیں، وہ دا ساڈے نال کوئی تعلق نہیں۔ جڑا صبر کرے گا، نماز پڑھے گا، اللہ نماز دی وجہ تو او دیاں مصیبتاں خوشیاں دے اندر تبدیل کر دے گا۔ او یارو اس کائنات دے اندر سب تو زیادہ اللہ نے شان دیتی ہے تے آمنہ دے لال محمد نو عطا فرمائی ہے۔ سب کہہ دو صلی اللہ علیہ وسلم۔ کیا میرے محبوب تو زیادہ بھی کسی نو ستایا گیا ہے؟ کیا جیڑے غم میرے محبوب نو آئے نے، کیا جیڑے غم میرے پیغمبر نو آئے، کوئی ایک غم نہیں آیا؟ ہائے میرے نبی تے مصیبتاں دے پہاڑ گرائے گئے، لیکن میرے پیغمبر نے جو آج ہو رہا ہے اے نہیں کیتا۔ اے ویکھنا میرے پیغمبر دی اہلیہ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دنیا تو چلے جاندیاں نے۔ اے او خدیجہ جنہیں میرے پیغمبر دا بڑا ساتھ دیتا سی، نیک بیویاں، نیک زوجہ، جدو دنیا تو چلے جائے نا پھر او دے گھر والے نو پتہ لگ دے کہ میری بیوی مشکل دے ویلے میرا ساتھ دین والی آج ہمیشہ واسطے چھڑ کے چلے گئی ہے۔ اے تے او خدیجہ میرے پیغمبر دی اہلیہ جنہیں میرے پیغمبر تو اپنا مال و سر قربان کر دیتا۔ میرے پیغمبر علیہ السلام تو ہر چیز قربان کر دیتی۔ میرے آقا علیہ السلام دی اہلیہ حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ دنیا تو چلے جاندیاں نے۔ میرے آقا خدیجہ نو یاد کر کر کے رویا کر دے۔ میرے پیغمبر دے پروانے، میرے پیغمبر دے جانے سارے جدو آمنہ دے لال نو روندے آویں دے، جدو میرے پیغمبر دیاں اکھاں چوں آنسو نکل دے، نبی دیاں یاراں کولوں میرے نبی دا دکھ نہ ویکھیا جاندا، نبی دیاں یاراں کولوں میرے نبی نو روندا نہ ویکھیا جاندا، نبی دے یار پریشان ہو جاندے۔ اے اللہ دے نبی رو رہے نے، آمنہ دے لال جناب چھپ چھپ کے رویا کر دے۔ میرے پیغمبر کیا کر دے خدیجہ خدیجہ ہی سی، میرے آقا دے یار میرے نبی دے پروانے ایک دن کہندے نے سونیا شادی کرا لو، سونیا شادی کرا لو، خدیجہ نو بڑا یاد کر دے جے۔ میرے آقا فرماندے نے او میرے او پروانے ہو تانوں کی پتہ ہے جدوں کسے نے میرا ساتھ نہیں دیتا تے خدیجہ نے میرا ساتھ دیتا سی۔ اج مینوں خدیجہ دیاں وفاواں یاد آ رہیاں نے، اج مینوں خدیجہ دیاں ہمدردیاں یاد آ رہیاں نے، اج مینوں خدیجہ دا پیار تے محبتاں یاد آ رہیاں نے۔ آئے اللہ میں قربان جاواں، میرے آقا علیہ السلام حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا، حضرت حفصہ، حضرت سودا، تین بیویاں میرے پیغمبر دیاں، عائشہ دے نال شادی کر لئی، حضرت حفصہ نال شادی کر لئی، حضرت سودا دے نال شادی کر لئی۔ اے شادی کرم دے باوجود میرے آقا فرماندے عائشہ خدیجہ خدیجہ ہی سی۔ امنا جی عائشہ فرماندیاں نے ایک دن کہندیاں نے سونیا او دنیا تو چلے گئی ہے، خدیجہ نو بڑا یاد کر دے جے۔ میرے آقا فرماندے نے عائشہ مینوں خدیجہ دیاں وفاواں بڑیاں یاد آندیاں نے، خدیجہ دی موت بڑی یاد آندی ہے، لیکن میرے پیغمبر نے زبان تو ایسا بول کوئی نہیں بولے، میرے پیغمبر نے نعوذ باللہ کوئی ایسی گل نہیں کی تھی جیڑی گل آسمان والے نو ناگوار گزر جائے، جیدے تے آسمان والا ناراض ہو جائے۔ امنا جی فرماندیاں نے عائشہ رضی اللہ تعالیٰ عنہ جدو کوئی طوفان دا میرے آقا
آقا فرماندے نے عائشہ خدیجہ دیاں سہیلیاں نو بھی دے کے آؤ نا، اگر کوئی گوشت آمدا تے میرے آقا فرماندے اے عائشہ اے انہا گوشت جڑا خدیجہ دیاں سہیلیاں نو پہنچا کے آؤ نا، کیونکہ مینوں خدیجہ دا پیار بڑا یاد آندا ہے، لیکن میرے نبی نے ایسی گل کوئی نہیں کیتی، صبر کیتا ہے میرے آقا نے، کیونکہ رب دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں، اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اس تو بڑا غم کی ہو سکتا ہے کہ جدو کوئی ساتھ نہ دے تو او دا ساتھ دین والا ہمیشہ دنیا تو ہی چلا جائے، ہمیشہ واسطے جدائیاں دے کے چلا جائے۔ لیکن میرے پیغمبر نے غم دی صورت دے اندر مصیبت دے ویلے کوئی ایسا بول نہیں بولیا، ایسے کلمات دی ادائیگی نہیں کی تھی جی دیتے آسمان والا ناراض ہو جائے۔ اتھے ہی بس نہیں، میرے پیغمبر دا بیٹا دنیا تے کوئی نہیں، ایک ہی بیٹا جی دا نام ابراہیم ہے۔ میرے آقا علیہ السلام نو اطلاع مل دیئے میرے بیٹے دی طبیعت بڑی خراب ہے، پوچھنا میرے انہا یارانو جلانو اللہ نے پتر عطا کوئی نہیں کیتا، جنہ دے کول تیاں ہی تیاں نے بیٹا کوئی نہیں۔ او بیٹے نو تے نبی بھی تڑپ دے رہے، نبی بھی ترس دے رہے اس دنیا دی نعمت نو۔ ہائے اللہ میں قربان جاواں، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ ابو سیف لوہار جی دی بیوی میرے پیغمبر دے بیٹے ابراہیم نو دودھ پلاندی سی، اونا دے کر رہندے لوہاراں دے کر میرے پیغمبر دا بیٹا آمنہ دے لال دا لختے جگر میرے پیغمبر دا صاحبزادہ حضرت ابراہیم علیہ السلام ان کر کے میرے پیغمبر دا بیٹا بیمار ہے، آمنہ دے لال انس بن مالک دے نال جام دینے اکو جناب کی ویکھے بیٹا زندگی موت دی کشمکش دے اندر موت دیاں سختیاں نے، میرے آقا نے انجا اپنے ہاتھاں تے اپنے بیٹے نو اٹھایا ہویا، پوچھنا اس باپ نو جدے ہاتھاں دے چودہ پتر آخری دنیا تے ساواں لے رہا ہوئے، یا انج کر کے بیٹا چار پائی تے لیٹیا ہوئے، زندگی دیاں آخری کڑیاں ہونے تے باپ انج کر کے ویمدے تے باپ دی دنیا ہی اندھیر ہو جام دیئے۔ بلکہ چند دن پہلے میں اپنے آفس دے اندر بیٹھا ننکانے میری مسجد دفتر دے بالکل قریب ایک میرا دوست میں نو آکے ملیا، میں پوچھا جی تو اڈا بیٹا حسن کتھے ہوں کدی ملیا نہیں، کہندہ جی ہوتے اللہ کول ٹر گیا ہے، جوان بیٹا سی میرے نال عمرہ کروا سے گیا، میری پیرہ تھلو زمین نکل گئی، میں کیا بزرگوں تو سان دسے ہی نہیں، کہندہ جی ہوتے 17 رمضان دے ویلے پہلوں او دی بیوی فوت ہو گئی 6 ماہ پہلے، اس تو پہلوں اسے باپے دا ایک جوان بیٹا فوت ہویا، بہو فوت ہو گئی، پھر بیٹا فوت ہو گیا، کہندہ کاری صاحب کی دساں مینوں پتہ ہی نہیں چلدا، میرا دماغ کام نہیں کردا، 2 جوان پتر دنیا تو چلے گئے نے، بہو چلے گئی ہے، بیٹے دے 2 بچے نے ایک پوتا ہے تے پوتی ہے، اس چٹے والے باپے نے انہاں بچیاں نو انگلی نہ لایا ہوندے ول وینا وا انج دفتر دے کو گزردا ہے تے زمین پیراں تھلوں نکل جاندی ہے، اے آمنہ تے لال دا پتر بھی اور کوئی نہیں، میرے آقا نے اپنے بیٹے نو انج اٹھایا ہے اپنے ہاتھاں دے، میرے آقا دی اکھاں
دے وچوں آنسو نکل رہے ہیں، میرے پیغمبر انج کر کے روئی جا رہے ہیں، میرے نبی دے پروامنے انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ ویندے نے آمنہ دے لال دیاں اکھاں چوں آنسو نکل رہے ہیں، کس پیغمبر دیاں اکھاں ڈول گئیاں نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ موت نہیں ویندی کہ کسے پیغمبر دا بیٹا ہے، موت نہیں دیکھ دی کی بننے ہائے ہائے۔ ساڑی جماعت دے ایک بہت بڑے شاعر سن، بلکہ ساڑے ننکانے دے سن موڑ کھنے دے، پچھلے دنہ دے اندر دنیا تو چلے گیا، جگر پھٹ گیا، بزرگ سن، بڑے دردناک اشعار پڑھ دے، موت دے موت نو یاد کر کے، او یارو ہر وقت موت نو اپنے دماغ ذہن کے اندر بٹھایا کر، ایک وقت آنا ہے، اے 4 دن دی کوڑی دنیا دھوکا نہ کھاویں تو، اے 4 دناں دی کوڑی دنیا ارے دھوکا نہ کھاویں تو، کتھوں تو آئے لمبی سوچ دوڑاویں تو، آکے ایتھے ایویں بھول نہ جاویں تو، اوہ زندگی ہمیش رہنی نائیم، وقت قریب آئیم جھوٹ نہ جانی تو، وقت قریب آئیم جھوٹ نہ جانی تو، کتھے نے ساتھی تیرے او کتھے نے ساتھی تیرے اے مار تیان تو، او مریان ویکھ جا کے اے قبر شیطان نو، آج پینی نمانے تھاؤں تھائیم او جان ولاویں لیندیم، او جدو آخری ویلا ہوندا او جان ولاویں لیندیم، پیش نجام دی او جان ولاویں لیندیم، پیش نجام دی، زبان تھتلاوے سدیم گل نہیں آمدی، اور زبان تھتلاوے سدیم گل نہیں آمدی، بدل گئی آنکھ وچوں چٹی نظر پئی آمدیم، زندگی امید کوئی نائیم، اکھان تاڑی لائیم، او جدو ٹک ٹکی لگ جامتی ہے اکھان تاڑی لائیم، تے ہویاں حیران نے چہرے تے زردی وردیم، او چہرے تے زردی وردیم، حال ویران نے موت نے سینت ماریم، اور ٹوٹے تران نے موت نے سینت ماریم، اور ٹوٹے تران نے پہنچیاں نے خبراں دور تائیم، اترو فون کیتا جامدہ اطلاعات دیتیاں جامدیاں نے آمن تے چاون لوکیم، اور کلیاں بے کے سوچیا کر آمن تے چاون لوکیم، کر دے کہانیاں گلہ کر رہے ہو دیا آمن تے چاون لوکیم، کر دے کہانیاں
بلاون پر ادھر ہلاون بلاون پر ادھر شکلاں کرمانیاں ہلاون بولدا کیوں نہیں ہلاون بلاون پر ادھر شکلاں کرمانیاں ڈوب دے سورج تھلے تھما نہیں آنیاں ہن آوے گی رات رک دی نائیم پینا تے پائی رو رو آنسو برسام دے جنہیں میرے آقا رو رہے ابراہیم والوے کے پینا تے پائی رو آنسو برسام دے دنیا دے میلے آج اجڑے نے جام دے دنیا دے میلے آج اجڑے دے جام دے پانی دی چمچی پار پار پانی دی چمچی پار پار منہ نال لام دے پین دی طاقت ہندی نائیم اٹھ گیا توتا جیڑا بولیاں سی بولدا اٹھ گیا توتا جیڑا بولیاں سی پاوندا رہ گیا پنجرا خالی ڈار پیا آوندا ہن پیارے تو پیارا کوئی ہاتھ نہیں لاوندا اج ٹوٹ گئے رشتے دور تائیں پھر دیکھ کے غسل گل وچ کفنی چا پائی لے او ویرا تیری ہوئی کمائی اج چھڈ دیتا تینوں تیرے پینا تے پائی کسے بھی ساتھ دیتا نائیم موت دا پیغام تے آنی آنا موت دیاں کڑیاں تے آنی آنے آمنہ دلال نے انج کر کے ابراہیم نو اٹھایا میرے نبی دیاں ہتھاں دے وچ میرے نبی دا بیٹا ابراہیم دم توڑ جامدہ میرے پیغمبر نے کوئی بول نہیں بولیا خم دے اندر میرے پیغمبر نے مصیبت دے اندر کوئی ایسے کلمات ادا نہیں کیتے جیدے آسمان والا ناراض ہو جائے کیونکہ رب دا قرآن کہہ رہے ہیں یا ایو اللہ سینا آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین صبر کرنا ہے صبر کرنا ہے غم آئے مصیبت آئے نماز پڑھو صبر کر کے اللہ دی مدد حاصل کرو ایتھے ہی بس نہیں میرے پیغمبر دے چچا حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ میدان احد دے اندر شہید ہو گیا اللہ تعالیٰ احد دے میدان اندر جانا نصیب فرمائے اچھی آمین کہہ دیو انشاءاللہ اللہ دی رحمت اور توفیق دے نال 22 اگست نو اپنے ساتھیاں دے نال انشاءاللہ عمرے تے جانا ہے صبح 4:30 بجے دی فلائٹ ہے بلکہ اگر کوئی دوست نال جانا چاہے تو تیاری رابطہ کر سکتا ہے اللہ تعالیٰ سارا نو عمرہ نصیب فرمائے اللہ تعالیٰ سارا نو حرمین دیاں زیارتہ نصیب فرمائے میرے پیغمبر دا چچا امیر حمزہ احد دے میدان اندر نبی علیہ السلام نو دسن والے دسیا سونیا تو اڈے چچا دا نک بھی کٹ دیتا ہے اکھاں کٹ دیتیاں نے بول کٹ دیتے نے ہونٹ کٹ دیتے زبان کٹ دیتی کلیجہ بار کٹ لیا ہے ہائے ہائے ایک تے ہوندا ہے نا کہ صرف شہید ہی ہوئے نے میرے پیغمبر دے چچا دی لاش دا مسئلہ بنا دیتا گیا امیر حمزہ دے جسم دا مسئلہ بنایا
کن کٹ دیتے، کلیجہ کٹ لے آئے، ہندا چبان دیاں کوشاں کر رہی ہے۔ میرے پیغمبر علیہ السلام جدو چاچے نو ویندے نے، اے او چچا ہے۔ بڑا لمبا واقعہ ہے کہ جدو ابو جہل نے میرے پیغمبر نو ماریا نا، تو میرے حمزہ بار شکار تے گئے سن، مسلمان نہیں سن ہوئے، واپس آئے پتہ چلیا کہ میرے بھتیجے نو ابو جہل نے ماریا ہے۔ جا کے ابو جہل نو زخمی کیتا، کیا آج تو بعد میرے بھتیجے وال انگلی کرے گا، میں تیری انگلی کٹ کے رکھ دیاں گا۔ آئے آ کے کہنے سونیا میں بدلہ لے آیا۔ میرے آقا فرماتے نے چاچا میں بدلہ لین آیا، میں بدلے لین واسطے نہیں آیا، جے مینوں راضی کرنا ہی تے منہ کلمہ پڑھ کے محمد دا مرید بن جا۔ تے امیر حمزہ رضی اللہ تعالیٰ نے فرماتے نے اچھا بھتیجا جے انجی راضی ہے نا، پھر کلمہ پڑھا کے تے مینوں مسلمان کر لے۔ اے اوہی امیر حمزہ نے انج کر کے میرے آقا اپنے چچا دے جسم وال ویندے نے، تے میرے آقا دیاں اکھاں ڈول جاندیاں نے، میرے پیغمبر رو رہے نے، تے ادھروں امیر حمزہ دی بہن صفیہ نو پتہ لگدا ہے کہ میرا ویر شہید ہو گیا ہے۔ انج کر کے میدان جنگ دے اندر آ رہیاں نے، تے میرے آقا نو پتہ چلدا میری پھپھی آ رہی ہے، میری پھپھی حضرت امیر حمزہ دی بہن آ رہی ہے۔ تے میرے آقا فرماتے نے میری پھپھی نو روک دیو، انہوں اپنے ویر دی اے میت وے کے ریا نہیں جانا، ایسا بول نہ بول دے وے جی دیتے آسمان والا ناراض ہو جائے۔ ہن بہن ہے نا، بہن ریا نہیں جاندا، کیونکہ نہ بہناں نو اپنے ویراں نال بڑا پیار ہوندا ہے، بہناں اپنے ویراں نال بڑیاں محبتاں کردیاں نے۔ ہو جاندا زندگی دے اندر ناراضگیاں ہو جایا کردیاں نے، زندگی دے اندر معاملات بن جایا کرتے نے، لیکن دل بہن دا اللہ نے ایسا بنایا ہے، ویر دے نال بڑا پیار ہے، بڑیاں محبتاں نے۔ میرے آقا فرماندے نے میری پھپھی نو روک دے نہ آوے میدان جنگ دے اندر۔ اس تو بڑا غم کی ہو سکتا ہے کہ میرے پیغمبر علیہ السلام نالے روئی جا رہے ہیں۔ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ، اور رحمت دا مجسمہ، رحمت دا پیکر نبی، او میرے پیغمبر خلق عظیم دے مالک نبی، سراج منیرہ میرے پیغمبر، آخر الزمان پیغمبر، ختم نبوت دے تاجدار میرے آقا علیہ السلام انج کر کے پھپھی نو پیغام بھیج دینے، تے پھپھی امیر حمزہ دی بہن جیڑی ہے جدوں پیغام ملدا ہے کہ مینوں روکیا جا رہے ہیں، تے بہن دے جذبات تے اپنے سن۔ بہن کہندی ہے میں صدقے قربان میرے جگ دیا پیرا وے، اوے غم دے ویلے انسان نو کی کرنا چاہیے ہے؟ بہن کہندی ہے میں صدقے قربان میرے جگ دیا پیرا وے، میرے بچڑے میرے بدرے منیرا وے، ویکھن دے تو مینوں میرے سچ دیا پیرا وے، وین میں ہرگز کر دی نہیں۔ بہن کہندی ہے مینوں ویکھن دے میں وین نہیں کر دی، او جگاں دیا پیرا مینوں ویکھن دے، اپنے اس ویر نو ویکھن دے جنہیں شام نے شہادت نوش کر لے آئے، تے کہندی ہے تسی ویکھو گے انشاءاللہ میں صبر کماواں گی۔ کہندی ہے وے آمنہ دلالو میرے پتیجے ویکھیں گی میں صبر کرانگی، صبر کرانگی، میں بہن نہیں کراں
کراں گی، تو ہتھڑ نہیں ماراں گی، گرے پام نہیں پھاڑاں گی، وال نہیں پٹاں گی، کہندی ہے تسی ویکھو گے انشاءاللہ میں صبر کماواں گی، کافراں وانگوں میں نہیں تو ہتھڑ پئی ماراں گی، چودر تے ملا کہہ کے میں نہیں پکاراں گی، وے جان دی پتیجے آ سارے مسلیاں تائیم، اے میرے پتیجے میں نو مسلیاں دا پتہ لگ گیا ہے، اے تیری پھوپھی او پھوپھی نہیں رہی بلکہ مسلمان بن گئی ہے، آئے اللہ میں قربان جاؤں، کہ نالی پہن کہم دیئے سنے آئے ویر میرے دام مسلح بنا لیا، پہن رون دیئے تے نالے کہم دیئے وے میرے پتیجیاں میں سنے میرے ویر دا نک کٹ دیتا گیا ہے، میں سنے میرے ویر نو پہ دردی دے نالے کہم دیئے سنے آئے ویر میرے دا مسلح بنا لیا، نک تے کن نالو سارا ہی لا لیا، کھڑ کلے جاہمدہ او اے چبا لیا، چھڑی کوئی کسرے باقی نائیم، جدوں پین اینی گل کر دیئے میرے آقا دیاں کھانے وچوں آنسو نے، میرے آقا فرمان دے میری پھوپھی نو آن دے، او تاہیں اجازت پھر حضرت فرمائی شہید دی پین میت تے آئی ٹوٹو کے ویکھے نالے ٹوٹو کے ویکھے کرے گریا نہ کائی صبر بکھائے اللہ شائیم، یہ پہن آئی ہے غم دویلہ اس تو بڑا غم کی ہو سکتا ہے کہ جیدہ ویر ایک تے شہادت دی خوشی ہے تے دوجہ نک کٹ لے کن کٹ لے، یہ اپنے ویر نو ہاتھ لا لا کے ویم دیئے، لیکن زبان تو کوئی ایسا کلمہ ادا نہیں کیتا، زبان تو ایسا بول نہیں بولے، وین نہیں کڈے، گرے بام نہیں پھاڑے، کیونکہ قرآن کہہ رہا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولكن لا تشعرون۔ ایس تو بڑا غم بڑی مصیبت دے پہاڑ اور کی ہو سکتے ہیں؟ ایتھے جناب محرم دا مہینہ آندہ ہے، جو پھر ہوندہ ہے تو انہوں بھی پتہ ہے تو میں نوں بھی پتہ ہے، ہائے ہائے پھر اس آڑ دے اندر صحابہ دے بارے بڑی بڑی بکواس کی تھی جاندی ہے، امہات المومنین دے بارے، اماں جی عائشہ دے بارے، حضرت حفصہ رضی اللہ تعالیٰ بڑے بڑے برے الفاظ بولے جاندے نے، کتے نعوذ باللہ ابو بکر نو گالیاں، کتے عمر فاروق نو گالیاں، اے حسین دے جان دا غم ہے، سانو بھی حسین نال پیار ہے، وہ مسلمان ہی نہیں جنہوں حسین نال پیار نہیں، وہ مسلمان ہی نہیں جنہوں اہلے بیعت دے نال محبت نہیں، جنہوں اہلے بیعت دے نال پیار نہیں۔ اے دنیا تے نا بڑیاں پھلاں دیاں قسماں نے، کسے باغ دے اندر چلے جاؤ، کسے نرسری دے اندر چلے جاؤ، میرے محبوب فرماندے سن حسن تے حسین میرے دنیا دے دو پھول نے، اے جنت دے نوجوانہ دے سردار نے، اوے پھلا دیاں ہوندیاں نے
نے کئی قسم الفاظ تے غور کرنا اوے پھلا دیاں ہوندیاں نے کئی قسم کئی کلر تے کئی ڈیزائن او اینا دی رنگت او تک تک کے پئی ہوندی دنیا فینے پر دو پھل جگتے انج دے پر دو پھل جگتے انج دے جو دونوں ہی نبی دا چین دنیا تے بڑے پھول نے پر تھوپو دو پھول جگتے انج دے ہیں جو دونوں ہی نبی دا چین ایک پھول دا نام ہے حسین یارو ایک پھول دا نام ہے حسین یارو تجھے پھول دا نام حسن دو میں میرے نبی دے دو پھول نے لیکن اینا دی شہادت دی آڑ دے اندر دجے صحابہ تے تبرہ بازی برداشت کرانگے اور بولو ڈر دے ہو صحابہ دی گستاخی برداشت نہیں غم سانو کیوں نہیں غم اس تو بڑا غم کی ہو سکتا ہے بدر دے قیدی آئے بدر دے قیدی اینا قیدیاں دے اندر میرے نبی دا دماد ابو العاص بھی تے بیٹی زینب نو پتا چلتا ہے کہ میرا خامد میرے ابو دی قید اندر ہے ہائے ابو العاص نبی پاک دی قید دے اندر میرے آقا نے اعلان کر دیتا بھئی فدیہ دے کے تے اپنے اپنے قیدی چھڑا لو نبی دی بیٹی زینب نو پتا چل دے کہ میرا خاوند میرے ابو دی قید اندر ہے پیغمبر دی صاحبزادی کر دین نو کچھ نہیں تے انج اپنے گلے دے وچوں ہار اتارے تے بھیجن والے نو بھیجیا اے ہار لے جا جا کے میرے ابا جان نو کہنا ہار رکھ لو تے ابو العاص نو آزاد کر دیا آن والا آیا رحمت کائنات سر چشمہ رحمت ہائے این صحابہ تشریف فرمانے وہ بیٹی دا غم میرے آقا فرماندے میں نو سب تو زیادہ جڑے میں نو غم آئے نے میریاں بیٹیاں نو ستایا گیا ہے اور میرے پیغمبر دیاں بیٹیاں نو طلاقاں دیتیاں گئیاں اور میریاں بیٹیاں وچوں سب تو زیادہ میری زینب نو ستایا گیا ہے این کر کے ہار آندہ ہے میرے آقا انجا ہار ویندے نے ہار ویکھ کے میرے نبی روئی جا رہے نے میرے آقا روئی جا رہے نے تے نبی دے یار میرے نبی وال ویندے نے او بھی زارو کتار رو لگ پیندے نے تے میرے آقا فرما دے نے او میرے او پروانے او میرے او جانے سارو اگر میں نو اجازت دے ہو میں ہار بھی واپس کر دے تے ابو العاص نو بھی آزاد کر دے میرے نبی دے یار میرے نبی دے پروانے تے جانے سار کہندے نے سونیا تو انو اختیار جو دل کردہ جے کرو میرے آقا فرماتے نے اے میری بیٹی زینب نے جڑا ہار بھیجے ہے اے میری ختیجہ دا ہار ہے اے میری ختیجہ نے اپنی بیٹی نو جہیز دے اندر دیتا سی آج ہار میرے سامنے آیا ہے تے میں نو اپنی ختیجہ بھی یاد آ گئی ہے میں نو بیٹی دی مظلومیت یاد آ گئی ہے میں نو بیٹی دا دکھ یاد آیا ہے محمد دی بیٹی ہے
اس بیٹی دے کول ہار تو علاوہ کچھ نہیں، اگر مینو اجازت دے ہو میں ہار واپس کر دیاں۔ انج مجمع جناب ڈیکرا مار کے رون لگ پیندا ہے۔ میرے پیغمبر دیاں اکھاں چوں آنسو نے، بیٹیاں دا دکھ ہے، بیٹیاں دا غم ہے، او بندے دے کولوں برداشت نہیں ہوندا۔ میرے آقا انجا ہار بھی دے دیندے نے تے ابو العاص نو بھی آزاد کر دیندے نے۔ میرے آقا فرماندے نے اے ابو العاص ہار واپس لے جا، اے تے میری بیٹی نو تحفہ دیتا سی میری خدیجہ نے، تے آج میرے زخم تازہ ہو گئے نے، مدتاں گزر گئیاں، سالاں دے سال گزر گئے، آج میری بیٹی نے خدیجہ یاد کروا دیتی ہے۔ جے میں رو رہا ہاں تے جس بیٹی نے ہار دیتا ہے اس بیٹی دا کی حال ہوئے گا۔ ابو العاص میرے نال وعدہ کر، جاندے آئیں میری بیٹی نو میرے کول بھیجیں گا۔ ابو العاص کہندا ہے سونیا ٹھیک ہے میں زینب نو تواڈے کول بھیج دیاں گا۔ ہائے اللہ میں قربان جاواں، رحمت کائنات اے وعدہ لے کے ہار بھی دے دیندے نے، ابو العاص کو بھی آزاد کر دیندے نے۔ زینب آ رہی ہے، زینب دے شکم دے اندر بچہ ہے، ادھروں ظالماں نو پتہ چل دے انہیں جنیسا مارے ہے، برچھی ماری ہے، میرے نبی دی بیٹی نو زخمی کر دیتا ہے۔ پیغمبر دی صاحبزادی نے انج پٹکا بنے ہے تے میرے پیغمبر دی شہزادی انج مدینے دے اندر آمنہ دے لال کو لا جاندی ہے۔ میرے آقا جدو ویندے نے بیٹی زخمی ہے، اس تو بڑا غم کی ہو سکتا ہے، اس تو بڑی مصیبت کی ہو سکتی ہے۔ نبی دی بیٹی زخمی ہے تے بچہ ضائع ہو جاندہ ہے۔ میرے پیغمبر دی صاحبزادی زینب جدو اپنے ابو نو دس رہی ہوئے گی آمنہ دے لال دا کی حال ہوئے گا، لیکن میرے پیغمبر نے کوئی بول نہیں بولیا، میرے پیغمبر نے کوئی گل نہیں کی تھی، بیٹی دنیا تو چلے جاندی ہے۔ اس تو بڑا غم رحمت کائنات نو کوئی نہیں آیا، کیونکہ میرے آقا فرماندے سن میریاں بیٹیاں دے وچوں میری بیٹی زینب نو بڑا ستایا گیا ہے، بلکہ میرے آقا نے کہا سی اے میری بیٹی نو شہید کرنے والا اگر بیت اللہ دی دیوار نال چپٹیا بھی نظر آ جائے انہوں معاف نہیں جے کرنا، انہوں چھڑنا نہیں جے۔ انہیں محمد نو بڑا دکھ پہنچایا ہے، انہیں محمد نو بڑی تکلیف پہنچائی ہے، لیکن میرے آقا نے صبر کیتا ہے، کیونکہ قرآن پہ کہندا ہے ہائے یا ایو الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اللہ سانو بھی غم دے موقع تے صبر کرنے دی توفیق عطا فرمائے، اچھی آمین کہہ دیو۔ اور جو اس مہینے دے اندر جو صحابہ دے بارے تبرہ بازیاں گستاخیاں اور کنوں دکھ نہیں، اگر ایڈا ہی نبی پاک نال پیار ہے نا، اہل بیت نال پیار ہے تے اہل بیت 10 محرم دا روزہ رکھ دے سن، کیونکہ میرے نبی نے فرمایا ہے جڑا 10 محرم دا روزہ رکھ دے اللہ دے 1 سال دے گناہ اپنی رحمت نال معاف کر دے۔ انشاءاللہ ارادہ ہے نا روزہ رکھن دا، انشاءاللہ کہہ دیو انشاءاللہ 1 سال دے گناہ معاف، بلکہ 9-10 دا رکھنا چاہیے، کیونکہ 10 محرم نو صحابہ نے کیا سونیا جدو مدینے چاہے کیوں روزہ رکھ دینے، نبی پاک نے فرمایا اے یہودی روزہ کیوں رکھ دینے، فرمایا جی 10 محرم نو اللہ نے حضرت موسیٰ علیہ السلام نو فرعون تے فتح عطا کی تی سی، اس واسطے اے یہودی روزہ رکھ دینے۔ آمنہ دے لال فرماندے نے موسیٰ میرا بھائی ہے، وہ بھی اللہ دا نبی ہے، میں بھی اللہ دا نبی ہاں، میں بھی رکھاں گا، تسا بھی رکھنا ہے۔ رکھن لگ پہ پھر میرے آقا نے فرمایا اے تے انہاں دی مشابہت ہو رہی ہے۔ میرے آقا فرماندے نے
آئندہ سال انشاءاللہ یہودیاں دی مخالفت کرانگا اور آپاں نال 9 دا روزہ بھی رکھنا ہے، لیکن میرے پیغمبر آئندہ سال آن تو پہلو اللہ نو پیارے ہو گئے، اس واسطے سانو 2 روزے رکھنے چاہیے، 9 دا اور 10 دا۔ جڑا بندہ 2 روزے رکھ دا اللہ 1 سال دے گناہ معاف کر دیندہ ہے، لیکن اتے سبیلہ تازگے جلوس خون و خون، کو بندہ ہے نا باہر دے ملکوں کو 10 محرم سی ایئرپورٹ تے اترے آگے آیا تے جناب سڑکاں تے خون ریزی تے پورے، انہیں کہا کی ہو گیا پاکستان دے اندر؟ انہیں کہا اے حضرت حسین دی شہادت دے وچ رو رہے ہیں۔ انہیں کہا 1400 سال ہو گئے نے، انہوں نے آج یاد آیا، انہوں نے آج خیال آیا ہے، اے ایک دے جانتے یہ کر رہے ہیں تو باقیاں دے کی کرتے ہوں گے؟ اے تے بزدلی ہے، میرے نبی دے یار بزدل نہیں سن، نعوذ باللہ۔ میرے پیغمبر دے جانسار تے بہادر سن، میرے پیغمبر دے فداکار، اس نبی دے سپاہ سالاری دے اندر، اس نبی دی تابعداری دے اندر انہیں اپنا تن من دھن قربان کیتا سی۔ اللہ دے کے دعا ہے کہ اللہ پاک جو سنیا جو سنایا اللہ عزت عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔